نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله صدق الله العظيم درود شریف صاحب حضرات اللهم صل على سيدنا مولانا انتہائی واجب الاحترام دوستوں، بزرگوں، نوجوان ساتھیوں، گزشتہ چار جمعاتوں شان سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تسا حضرات دے سامنے ترتیب دے نال بیان کردا رہے ہیں اور اج غالباً پنجواں خطبہ جمعۃ المبارک ہے اور جمادی الثانی دا آخری خطبہ جمعۃ المبارک ہے۔ اج دے اس خطبے دے اندر مختصر وقت دے اندر شان سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انشاءاللہ العزیز اور آپ دی وفات طیبہ بڑے ہی اختصار دے نال عرض کراں گا۔ دعا فرماؤ اللہ پاک شرح صدر فرمائے، حق اور سچ کہنے دی توفیق عطا فرمائے۔ خلیفۃ المسلمین، خلیفہ بلا فصل، خلیفہ اول جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، آپ دے بارے دے اندر جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ ایک ضعیف العمر عورت سی، نابینا عورت سی، انتہائی ضعیف سن، انتہائی نحیف سن۔ او لوکاں دی امداد دی منتظر رہندی سی کہ کوئی آئے آ کے میرے گھر دا پانی بھر جائے، آئے میرے گھر جھاڑو دے جائے، کوئی آ کے میرے گھر دی صفائی کر جائے، جھاڑو پھیر جائے۔ اپنے بھی ادھر ایک پاسے رکھ کے اور صرف اس انتظار چرندی سی کہ کوئی اللہ دا بندہ آئے آ کے فی سبیل اللہ میرے گھر دا پانی بھر جائے، میرے گھر جھاڑو دے جائے، صفائی کر جائے۔ جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ فرماندے کہ میں جدوں بھی اس عورت دے، اس ضعیف العمر خاتون دے گھر مدد واسطے جانا چاہتا سی، اور جدوں بھی میں گیا اس گھر دے اندر مینوں صفائی نظر آندی سی، اس گھر دا پانی تازہ بھریا ہویا نظر آندا سی، مشکیزہ بھریا ہویا نظر آندا سی، برتن بھریا ہویا نظر آندا سی۔ جناب عمر فرماندن کہ میں بڑا حیران اور پریشان سی کہ آخر کون ہے جیرا اس بزرگ خاتون دی امداد کرتا ہے، کون ہے جیرا اس بزرگ خاتون دے گھر دا پانی بھردا ہے، کون ہے جیرا اس بزرگ خاتون دے گھر دے اندر صحن دے اندر جھاڑو دے کے چلا جاندا جائے۔
نہ اس گھر دے اندر کدی جالا نظر آیا ہے، نہ اس گھر دے اندر کوئی گرد و غبار نظر آئی ہے، صاف ستھرا گھر ہے۔ کون شخصیت ہے جیڑی آ کے اس گھر نو، اس عورت، اس خاتون دے گھر نو بھی صاف کر دیے اور اس گھر دا پانی بھی بھر کے چلی جاتی ہے۔ جناب عمر کہندے ہیں کہ میں یہ سوچیا کہ کسی دن چھپ کے دیکھ دے ہوں کہ آخر وہ کون ہے جیرا اس نیکی دے اندر بھر چڑھ کے حصہ لے رہے ہیں۔ جناب عمر کہندے ہیں کہ صبح صادق دا ویلا سی کہ میں چادر اوڑھ کے اس مائی دے دروازے تو ہٹ کے ذرا کسی اور دروازے دی اوٹ وچ بیٹھ کے تے اس انتظار وچ سی کہ کوئی آئے گا تے میں دیکھاں گا کیڑی شخصیت مدینے دے اندر کون ہے جیرا اس عورت دی گھر دی صفائی کردا ہے، پانی بھردا ہے، کون ہے جیرا اس دا خیال کردا ہے۔ وعلیکم السلام۔ تے جناب عمر کہندے ہیں کہ میریاں اکھیاں کھلیاں رہ گئیاں، میں حیران و پریشان ہو گیا ویکھ کے کہ ایک شخص نے چادر لئی ہوئی ہے، لپیٹی ہوئی ہے چادر کہ کوئی مینوں دیکھ نہ لے۔ اللہ اللہ یا حی یا قیوم برحمتک استغیث، کہ کوئی پہچان نہ سکے، کسے نو پتہ نہ لگ جائے میں کون ہاں۔ چارو پھیریا، مائی دے گھر دا پانی بدلیا، پرانا گرا کے نواں بھر دیتا، مائی دے پین دا انتظام کیتا، مائی دے کھان دا انتظام کیتا، پلیاں پیریاں سین چ جھاڑو دے رہے نے، پانی بھر کے آ رہے نے، صاف ستھرا کر کے جس ویلے وہ شخصیت باہر نکلی، جناب عمر کہندے ہیں جس ویلے میں قریب ہو کے ویکھیا تے کوئی اور نہیں سی، خلیفۃ المسلمین امیر المومنین خلیفہ بلا فصل جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سن، جیرے اقتدار دے اندر ہون دے باوجود، جیری مدینے دی سلطنت دے سربراہ ہون دے باوجود، جیرے مدینے دی سلطنت دے اور مسلمانہ دے امیر ہون دے باوجود اس طرح ادھی راتی اٹھ کے رب نو بھی راضی کر دے سن، رب دی مخلوق نو بھی راضی کر دے سن۔ پھر ساریاں انعامات تے ساریاں قربانیاں صدیق دیاں ویکھ کے، پھر صحابہ دیاں قربانیاں رب نے ویکھ کے اعلان کیتا سی محبوبہ رضی اللہ عنہم ورضوا عن، میں انہاں تو راضی ہاں اے میرے تو راضی نے، میں انہاں تے خوش ہاں اے میرے تے خوش نے، جس طرح میں صدیق تو خوش ہاں صدیق میرے تو خوش ہے، میں صدیق تے راضی ہاں صدیق میرے تے راضی ہے۔ اللہ فرماندے میں تے مقدی مکاریاں، میرے تے خدائی ختم ہے، مصطفیٰ تیرے تے مصطفیٰ ختم ہے، صدیق تے صحابیت تے صداقت ختم ہے، میرے تو بعد خدا کوئی نہیں، سونیا تیرے تو بعد مصطفیٰ کوئی نہیں، صحابہ تو بعد صحابی کوئی نہیں، قرآن تو بعد ان کتاب کوئی نہیں، قیامت صبح تک قرۂ عرضی تے یا قرآن دیاں تلاوتاں ہون گیاں یا پھر مصطفیٰ دے فرمان دیاں زیارتاں ہون دیاں نظر آن گیاں۔ ایک دن حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اپنی جماعت نو پوچھ دن، ہاں بھی سجنوں دسو بہادر کون ہے، سب تو بہادر طاقتور کون ہے؟ یارہ عرض کیتی امیر المومنین حضرت علی تواڈے تو زیادہ بہادر کون ہے؟ حضرت علی نے فرمایا نہیں، میں بہادر نہیں، جے بہادری ویکھنی ہے تے ابو بکر صدیق نو ویکھو۔ سبحان اللہ کہہ دو، بہادری ویکھنی ہے
محبوب دے اس یار غار نو ویکھو جیرا ہر ویلے ہر لمحے مصطفیٰ تے قربان ہون واسطے تیار نظر آندا سی۔ کہندے بدر دا میدان سی، اعلان ہویا کون ہے جیرا میرے خیمے دے باہر کھڑا ہو کے تلوار لے کے میرے خیمے دے باہر کھڑا ہوئے گا۔ حضرت علی کہندے اسی حالے انتظار اچھا کہ اساں محبوب نو جواب دئیے تے او جواب دے کے اساں اپنے محبوب دی پہرے داری دے شرف حاصل کرن واسطے قریب ہو جائیے، لیکن ساڑھے بولن تو پہلے جیڑی سب تو پہلی آواز اٹھیے اور سب تو پہلے جدی تلوار نیام چو باہر نکلیے انہوں ابو بکر صدیق کہندیں۔ پھر ابو بکر نے جدی دیر تک جنگ مکمل نہیں ہو گئی تلوار لے کے محبوب دے دروازے تے پیرا دندے نظر آندیں۔ اے ویلا سی اللہ فرماندے نے محبوبہ آج میں فیصلہ کیتی بیٹھا غار دے اندر اور دنیا دے اندر تیرے تے پیرا صدیق دا نظر آئے گا، روزے دے اندر صدیق تے پیرا سونیا تیرا نظر آئے گا۔ پھر دنیا ویکھے گی کہ دنیا دے اندر صدیق نے تیرا دشمن تیرے کول نہیں آن دیتا، قیامت دے صبح تک محبوبہ میں توڑا دشمن تو روزے تے ٹاڑے نیرے نہیں آن دیاں گا انشاءاللہ۔ علماء اہل سنت والجماعت یہ عقیدہ ہے کہ آدم علیہ السلام تو لے کے امام الانبیاء تک، آدم علیہ السلام تو لے کے امام الانبیاء تک تمام نبیاں دا مقام مرتبہ عزت و عظمت بلند و بالا ہے۔ جملہ یاد رکھنا، آدم تو لے کے امام الانبیاء تک 1,24,000 کم و بیش انبیاء، تمام دا رتبہ مقام مرتبہ سب نالوں اعلیٰ ہے۔ انبیاء تو بعد تمام انبیاء تو بعد اگر کسی شخصیت دا رتبہ اور مرتبہ بلند و بالا ہے انہوں ابو بکر صدیق کہتے ہیں۔ علماء اہل سنت والجماعت حنفیاں دا سب دا اے عقیدہ ہے کہ محبوب علیہ السلام تو بعد اگر کسی دا رتبہ اعلیٰ ہے انہوں ابو بکر صدیق کہتے ہیں۔ کی کہتے ہیں؟ بولو بھی بولو تھوڑا جا میرے نال، انہوں ابو بکر صدیق کہتے ہیں۔ افضل البشر بعد الانبیاء اے لقب محبوب نے ابو بکر صدیق نو دے دیتا۔ انبیاء تو بعد قیامت دی صبح تک جتنے انسان آنگے، ولی، غوث، قطب، ابدال، پیر، فقیر، محدث، مفکر، مولوی، غیر مولوی، جتنے بھی آنگے دیندار نیکوکار، وہ سارے ایک پلرے چھوڑ کے تے صدیق دی خاک پا ایک پلرے میں چھوڑ۔ وجہ کی ہے؟ وجہ کی ہے؟ اللہ فرماندن جس ویلے جس بندے دے سامنے کوئی چیز پیش کیتی جائے وہ اگوں سوال کرتا ہے، اللہ نے کیا تسا میری عبادت کرو، اعبدوا ربکم میری عبادت کرو۔ لوگ آکھیا بھی کیوں کریے؟ اللہ نے پھر جواب دیتا الذی خلقکم بھی میں جو تانوں پیدا کیتا ہے، والذین من قبلکم تانوں پیدا کیتا ہے، ٹاڈے دے پہلے والےاں نوں میں پیدا کیتا ہے، لعلکم تتقون۔ اگوں پھر رب دلیلاں دے رہا ہے الذی جعل لکم الارض فراشا جنہیں ٹاڈے دی زمین بنائی، والسماء بناء آسمان نو چھت بنایا، پھر پانی اتاریا، پھر پھل اگائے، ٹاڈے واسطے رزق پیدا کیتا ہے، لہذا میری عبادت کرو۔ سوال کر دیا اسی کسے نال
کوئی معاملہ طے کرنے ہون، مطلب کہ کسی نے اسی اپنے بزنس شامل کرنا ہوئے بھی یار تو انج کر لا، تو انج کر لا، تو اگلا بندہ کہتا ہے مینوں کی فائدہ ہوئے گا، میرا یہ کی فائدہ ہے، کراں تو کیوں کراں، کراں گا تو کی فائدہ ہوئے گا، نہ کراں گا تو کی نقصان ہوئے گا۔ اللہ فرماندے ہیں صدیق ایویں افضل نہیں، ساڈے سامنے نویں چیز آئے تو اسی سوال کرتے ہیں۔ صدیق دے کان وچ آواز پئی سی کہ ابو بکر تیرے یار محمد بن عبداللہ نے نبوت نبی ہون دا اعلان کیتا ہے تے نبوت دا دعویٰ کر دیتا ہے۔ جناب ابو بکر محبوب دے دروازے تے جان دین، دستک دیتی، محبوب باہر آئے، جی محمد مینوں پتہ لگا ہے تساں نبوت دا اعلان کیتا ہے؟ ہاں ابو بکر میں رب دا رسول ہاں۔ اسی جگہ تے کھڑے ہو کے نہ دلیل منگی، نہ معجزہ منگیا، نہ کوئی نشانی منگی، محبوب دی زبان نبوت چوں نکلدا گیا ہاں میں رب دا رسول ہاں۔ جناب ابو بکر کہندے نے محبوبہ پھر گواہ بن جاؤ تسی رب دے رسول ہو، میں تہاڈا غلام ہاں۔ ایویں افضل نہیں۔ ایمانداری نہ دسو اسی جو اپنے پیر صاحب نال جائیے، پیر صاحب دا بریف کیس وزنی ہوگے، اسی سارے رستے چکی رکھیے، ایمانداری نہ دسنا پیر صاحب دے دل وچ ساڈے استاد دے دل وچ ساڈی ہمدردی پیدا ہوئے گی کہ نہیں ہوئے گی؟ بولو بھائی، ساڈے استاد دے دل وچ ہوئے گی، باپ دا نال ٹران گے باپ دے دل وچ ہمدردی پیدا ہوئے گی بھی سارے رستے میرا بریک کس پڑھ کے آیا جی، دیو جی انہوں بھی فلاں چیز دیو، دیو جی انہوں بھی پانی پلاؤ جی، دیو جی انہوں چاہ دیو جی، ہم سفر ہے نا۔ اچھا بھی میں اپنے پیر دا بریف کیس اٹھا کے نال چلاں تو میری قدر پیر دی نظر وچ ود جاندی، میں اپنے استاد دا بریف کیس اٹھا کے ٹراں، میری نظر استاد دی نظر، میری قدر استاد دی نظر وچ ود جاندی ہے۔ تے جس صدیق نے محبوب نو کندھیاں تے اٹھا کے سفر کیتا ہو، نہیں سبحان اللہ اچھی بندی سی، جس نے محبوب دا سامان نہیں، محبوب دے کپڑے نہیں، محبوب نو اٹھایا ہے۔ چلو ایک میں اور مثال دے دینا، علم غیب رب نو ہے کہ کوئی نہ؟ بولو بھائی، آدم تو لے کے قیامت تک کی ہونا ہے، کس مقام تے کی ہونا ہے، کی نہیں ہونا، رب دے علم ہے کہ کوئی نہ؟ نہیں جدا عقیدہ ہے وہ بولے گا میرے نال، ہے رب دے علم وچ۔ رب نے قرآن مجید نازل کیتا ہے 23 سالوں دے اندر، کنے سالوں 23 سال، کدی ایک آیت، کدی 2 آیتاں، کدی ایک سورت، کدی 2 سورتاں۔ ان ایماندار میرا تصور، اے میں کوئی کتابی گل نہیں کر رہا، اے میں ذوقی گل کر رہا، میرا تصور، میں تصورات جو اپنوں کا یا اللہ تو علم غیب جانتا ہے، تینوں پتہ ہے قیامت تک کی ہونا ہے، تے اے جیرا تسی قرآن مجید نازل کر رہے ہو یہ قیامت تک دا نصاب موجود ہے، کوئی کمی پیشی کوئی رد و بدل نہیں ہونا، قیامت تک ہن یہی رہے گا انشاءاللہ کہہ لو۔ تو یا اللہ تو اکو باری بھیج، اکو ہی دفعہ بھیج، تینوں تے پتہ ہے نا کی ہونا ہے، تو جو نشانیاں تے واقعات ذکر کر کے قرآن کدی 1 کدی 2 آیتاں، کدی 3 آیتاں، کدی 1 سورت، کدی 2 سورتاں انج جیوں بھیج دے ہو یا اللہ تسی اکٹھا بھیجو جبریل امین کولوں۔ میرا تصور رب نے کیا ہوئے گا، میں علم غیب بھی جاندا، میں ان اللہ علی کل شیء قدیر بیاں، میں تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر بیاں، میں علیم بیاں، میں بصیر بیاں، میں رحمان بیاں، میں رحیم بیاں، میں علم غیب بھی جاندا، میں بھیج بھی سکدا سی لیکن میں کراں کی جبریل امین کولوں سارا قرآن چکیا نہیں سی جانا۔ وجہ کی یہ اللہ کہندے جدوں میں قرآن نو نازل کرن دا فیصلہ کیتا، نہ پہاڑاں نو پوچھیا انا ارزنا الامانۃ علی السماوات والارض والجبال فابینا ان یحملنها، نہ پہاڑاں نو پوچھیا انہاں انکار کر دیتا، میں آسمان نو کیا میں قرآن نازل کرنا چاہنا تواڈے تے کر دیاں، انہاں انکار کر دیتا، میں زمین نو پوچھیا میں قرآن نازل کرنا چاہنا، اے زمین تیرے تے قرآن نازل کر دے،
فرشتیاں زمین نے انکار کر دیتا، یا اللہ میں بڑے بڑے پہاڑاں دا بوجھ تے چک سکتی ہاں لیکن تیرے کلام دا بوجھ میں نہیں چک سکتی۔ آسمان نے کیا، یا اللہ میں تیرا عرش معلّہ تے سنبھال سکتا لیکن تیرے کلام دی نورانیت اتنی ہے میرے کول نہیں سنبھال لیا جائے گا۔ فرشتیاں انکار کر دیتا۔ اللہ فرماندے ہیں قرآن دے اندر انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال فابین ان یحملنها اشفقنا منها وحملها الانسان۔ جدوں سارے والوں جواب ہو گیا میری اس نعمت نو چکن واسطے جننے ہاں بھریے جننے حامی بھریے انہوں انسان کہندے انہوں حضرت انسان کہندے۔ پھر آدم تو لے کے قیامت دی صبح تک سارے انساناں دے میں سینے چیک کرتا رہا کہ کدا سینہ ایسا ہوئے گا جس سینے دے اندر میں قرآن نازل کراں۔ اللہ فرماندے محبوبہ آدم تو لے کے قیامت دی صبح تک آن والا ہر انسان میں ان دے سینے چیک کرتا رہا، انہاں سارے سینیاں چوں جیڑا سینہ مینوں پسند آئے انہوں محمد کہندے۔ سونیا مینوں تیرا سینہ پسند آ گیا۔ جس ویلے پسند آیا اللہ فرماندے میں نازل کر دیتا تے جبریل نہیں سی چک سکتا، نورانیت اتنی سی۔ تے پھر یاد رکھنا جبریل نوریاں دا سردار ہو کے، جملہ یاد رکھنا جبریل نوریاں دا سردار ہو کے ایک قرآن نہیں اٹھا سکتا۔ صدیق صحابہ دا سردار ہے، ہجرت والی رات 2 قرآن اٹھا کے لے کے گیا ہے، ایک قرآن سینے چ بسا کے لے کے گیا ہے، ایک قرآن کندھیاں تے بٹھا کے لے کے۔ صدیق دا مقام اور مرتبہ رب نے ایویں نہیں بتا دیتا، قربانیاں دینیاں پیندیاں۔ میں اکثر دسدا ہوندا اے ذرا کنگیاں نو پوچھو نا، کنگے دی کہانی پڑھو بھی توں جڑا محبوب دیاں زلفاں تک پہنچے ہیں کیویں پہنچے ہیں، وہ پھر دسے گا جی پہلے مینوں درخت نالوں الگ کیتا گیا، پھر مینوں چیریا گیا، پھر مینوں کنگے دی شکل دتی گئی، پھر جس ویلے میں کنگے دے سائز دے مطابق ہو گیا پھر میرے اندر آڑے چلائے گئے، دندے بنائے گئے میرے، پھر مینوں اگ دے اندر پکھایا گیا، پھر میرے تے رنگ تے روغن کیتا گیا، تے جدوں میں سارے امتحاناں چوں نکل کے محبوب دیاں زلفاں دے مطابق ہو گیا پھر پہنچیا میں زلفاں تک۔ اسی کی سمجھنے اسی بیٹھے بٹھائے جنت پا جاواں گے، وہ بندے چند بیٹھے سن نا تے بھوک لگ گئی، مثال سمجھنا تے گل سمجھ آ جائے گی۔ بھوک لگ گئی تے کہنے لگے یار بھوک لگ گئی ہے تے ہن کریے کی؟ وچ ایک نہیں بیٹھا سی کہندا کرنا کی اپاں چاول نہ بنا لئیے، اگر منہ چ پانی نہیں آیا تو سبحان اللہ کہہ دیو۔ کہنے لگے جی بنا لینے ہیں، نہیں کہنے لگا پھر تھوڑی محنت کرنی پے گی، کہنے لگے جی کریں گے محنت، دسو کرنا کی ہے؟ نائی نے کیا پہلے تو اٹھا لیا کے چولہا بنانا پائے گا، پھر دیگ چک کے لے پائے گی، پھر اگ بالنی پائے گی، پھر پانی لے پائے گا، پھر چاول لے پین گے، پھر چگنے پینے، پھر پیونے پینے، سارے کام کرنے پین جی کریں گے۔ یاد رکھی طالب علم دا جملہ، کوئی دیگ چک کے لے رہے ہیں تو چاولاں واسطے، کوئی پانی لے کے آ رہے ہیں تو چاولاں واسطے، کوئی اٹھا چک کے لے کے آ رہے ہیں تو چاولاں واسطے۔ تو جس ویلے چاول تیار ہوتے آگے نا نائی پلا کی کیتا، نائی نے تیار ہوئے چاول جس ویلے چمچے تے رکھ کے تھوڑے جے انج چھنڈے نا، چھنڈ دے نا چاول، چھنڈ کے تے پھر انہیں وچ سٹ چھڈے تے دم دے چھڈیا، چاول تیار ہوئے، جنیاں ساری محنت کیتی سی نا پیسے دیکھ رہے سن۔ جس ویلے چاول انہیں چمچے تے رکھ کے چھنڈے تے انہاں دیاں رالاں ٹپکیاں لے وی چاول تے تیار نے انہیں لب سن۔ چاول تیار ہون تو بعد انہوں نے کیا لے وی سجنا دے چاول، کہنے لگا نہیں چاول نہیں ملنے، میں دیکھ ویچ چھڈیے، سبحان اللہ کہہ دیو، چاول نہیں ملنے میں دیکھ، بولو کہ میں دیکھ، کہنے لگو محنت اساں کی تھی، چیزاں اساں لے کے آئے ہیں، توں دیکھ کنوں ویچ چھڈیے، کہنے لگا او جاندہ ہی پیا، میں انہوں ویچ دیتی ہے، جے چاول لینے نے تے جا کے میرا نام لاؤ تے چاول تانوں مل جا سا۔ اللہ نے کیا ہو بندے ہو جنت لینی ہے، بولو گے میرے نال،
اسی سر چک کے گیا یا اللہ لواں گے جنت کیوں نہیں لینی، آئیں جو جنت لئیاں. اللہ نے فرمایا اچھا محنت کرنی پے گی. جی اللہ کریں گے محنت. اچھا یہ دسو اٹھ دے کنے بجے ہو صبح؟ یا اللہ کی 10 کے بج ہی جاندے نہیں اٹھتے. اللہ نے فرمایا نہیں 4 بجے اٹھنا پڑے گا. یا اللہ اٹھاں گے. زکوٰۃ دینی پے گی. یا اللہ دواں گے. تلاوت کرنی پے گی. یا اللہ کریں گے. نمازاں پڑھنیاں پہن گے. یا اللہ پڑھیں گے. حج کرنا یا اللہ کریں گے. حسن سلوک کرنا پے گا. یا اللہ کریں گے. والدین دا احترام کرنا پے گا. یا اللہ کریں گے. ہن کوئی حج پیا کر دے تو جنت واسطے، کوئی زکوٰۃ پیا دے رہا ہے تو جنت واسطے، کوئی سجدے پیا کرتا ہے تو جنت واسطے، کوئی صبح 4 بجے تو لے کے شامی 5 بجے تک کوئی بھکھا تے پیاسا روزے دی حالت چ ٹردا پھردا ہے تو جنت واسطے، کوئی لمبیاں لمبیاں تسبیحاں پیا کرتا ہے تو جنت واسطے. بندیاں نے ساریاں عبادتاں کرن تو بعد رب نو کیا ربا جی دیو جنت. اس ویلے رب دی آواز آئی قرآن دے اندر ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. اور سارے پیچھے ہٹ جاؤ میں جنت ویچ چھڈیے. یا اللہ ویچی کنہاں نو ہے؟ اللہ فرماندے جنہاں نو میں جنت ویچی انہوں مصطفیٰ دا صدیق کہندے ہیں. میں جنت ویچ دیتی. یا اللہ محنت اساں کیتی، نمازاں اساں پڑھیاں تے جے دے ہی دیتی ہے تے دتی کنہاں نو؟ اللہ فرماندے نو جاندا ہی پیا صدیق. سبحان اللہ کہہ دیو. جے لینی ہے نا جنت تے میرا نام لینے دی ضرورت نہیں، صدیق دی محبت دل وچ لے کے جانی چاہیے ہے. سبحان اللہ کہہ دیو. ہن ایمانداری نال دسنا اللہ تانوں حیاتی عطا فرمائے. جنت گھر بیٹھے نہیں لبنی. اسی وہ لوگ ہاں کہ برف باری دے اندر سخت سردیاں دے اندر ساڈے واسطے مری جانا آسان ہے، مسجد چانا مشکل. انج ہے یا نہیں ہے؟ بولو بھائی. میں اس گل دا خود شاہد ہاں. اے پچھلا ربیع الاول گزرے 12 ربیع الاول والے دن میرا پروگرام سی رنالے مغرب دی جماعت میں اتھے کرائیے. عشاء دی جماعت، عشاء دی نماز دی جماعت میں اتھے مسجد وچ کرائیے. میرے مرکزی مسجد ہے، میرے پیچھے جڑے نمازی سن وہ 3 سن، باقی سارے عاشقان رسول بازاراں وچ سن. انا للہ و انا الیہ راجعون. یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائے یہود. ہم ہیں جی محبوب کے عاشق، ہم ہیں محبوب کے ماننے والے. اور محبوب نے مسجداں نو آباد کرنے دا حکم دیتا سی، تساں مسجداں برباد کر چھڈیاں. یاد رکھنا جنہاں رب دا گھر برباد کیتا ہے رب انہاں دے گھراں نو برباد کر کے رکھ چھڈتا ہے. تے محنت کرنی پینی ہے سجنے، ایویں جنت نہیں لبنی. صدیق نے جنت خریدی ہے یاد رکھنا رب کولوں. تو جس ویلے کوئی چیز خرید لو تو پھر ملکیت ہو جاندی ہے کہ نہیں؟ بولو گے میرے نال. جنت ابو بکر تے صحابہ دی ساریاں دی ملکیت ہے یاد رکھنا. ایویں نہیں مل جانی جنت. اگر کسی نے اپنیاں نمازاں تے مان ہے نا تو ایویں کسی خوش فہمی دے اندر نہ پھردا رہے ساڈیاں نمازاں سانو جنت چ لے جان گیاں. تیریاں نمازاں ایک پاسے، صحابہ تے اہل بیت دی محبت ایک پاسے. سبحان اللہ کہہ دیو. ساڈا یہ عقیدہ ہے جناب ابو بکر تمام انبیاء تو بعد افضل البشر. کی نے؟ افضل البشر کہہ دیو. سارے انساناں نالوں افضل کون ہے؟ ابو بکر. انبیاء تو بعد پہلا نمبر خلیفہ بلا فصل. ایک مثال نہ دے کے جاواں اگر سبحان اللہ کہہ دیو. ہجرت دی رات ہے، جناب علی المرتضیٰ نو محبوب نے اپنے نبوت والے بستر تے سلایا. جیرے جاگ رہا سی علی نو سلایا ہے، جیرا سو رہا سی ابو بکر انہوں اٹھایا ہے. جملے دے غور کرنا اللہ تعالیٰ حیات میں عطا فرمائے. جیرا جاگ رہا سی انہوں اپنے بستر تے سلایا ہے تے جیرے سو رہے سن اس ابو بکر نو اٹھایا ہے، ادھر لٹایا ہے. جناب ٹر گئے. میں ایک مثل نکتہ دے کے جا رہا ہوں. ہن ایمانداری نہ دسنا محبوب چلے نے ابو بکر صدیق وال. تمام اہل سنت والجماعت دا عقیدہ. کدھر جا رہے ہیں؟ بولو گے میرے نال. ابو بکر صدیق وال. ادھر علی ہے
ادھر صدیق ہے، سمجھنا مثال درمیان وچ محبوب ہے، علی والوں نکلیں صدیق وال جا رہے ہیں، فاصلہ وددا کدھر پیا ہے، فاصلہ گھٹدا کدھر پیا جے؟ بولو گے میرے نال، اللہ تعالیٰ اچھیاں عطا فرمائے۔ علی کولوں نکلے نے ابو بکر وال جا رہے ہیں، ادھر فاصلہ ود رہا ہے، ادھر فاصلہ کٹ رہا ہے۔ پھر جناب ابو بکر تے محبوب دا فاصلہ اتنا کٹ گیا کہ محبوب صدیق دے کندھیاں تے بیٹھ گئے۔ پھر دنیا نے کیا کیرا بلا فصل لب دیو، یہی تے بلا فصل ہے جدے درمیان فاصلہ ہی کوئی نہیں رہ گیا۔ حضرت علی سو گئے۔ اتنے میں ذوقی جملہ دینا ہوں، اگر اجازت ہوئے تو میں دے جاؤں، سبحان اللہ کہہ دیو۔ صبح تک کافر جڑے سن شاہ سارے شہر دے کافر جڑے سن کٹھے ہو کے جس ویلے حضرت محبوب دے دروازے تے پہنچ گئے نو تے صبح تک اٹھیا کوئی نہ۔ میرا تصور انہوں نے کہا خیر ہوئے اج اٹھ کوئی نہیں رہا، پتہ تے چلے اج محبوب محمد بن عبداللہ باہر کیوں نہیں آ رہا ہے۔ اے تصورات کیا حضرت علی نو، یا علی اٹھ نہیں رہے، خیر ہے، سبحان اللہ تو کہہ دو یار، اب پتہ نہیں نہ سو رہے، اچھی کہہ دو پھر سبحان اللہ۔ تسی جو سو رہے ہو تو جس ویلے بندہ پکی تے پوری نیند ستا ہوئے نا، ٹول بھی مارو تو بندہ نہ اٹھے تو ایک عام جہا جملہ بولیا جاتا ہے، کہتا یار لگتا ہے اجے بندہ نہ گھوڑے ویچ کے ستا ہے۔ بول دے سبحان اللہ تو کہہ دو یار، عام جملہ بولیا جاتا ہے۔ میرا تصور میں ایک سو کے گل کرنے لگا، میں کہا یا علی اج اٹھ نہیں رہے ہو، خیر ہوئے گھوڑے ویچ کے ستے ہو۔ میرا تصور حضرت علی کیا ہوئے گا، رولا ہی گھوڑیاں دا سی میں ویچ چھٹے نے۔ او سبحان اللہ اچھی کہہ دو یار، اللہ تعالیٰ حیاتی عطا فرمائے، اللہ تعالیٰ ایمان سلامت رکھے۔ یاد رکھنا ادھر فاصلہ ود رہا ہے، ادھر فاصلہ بولو گے ادھر فاصلہ کٹ رہا ہے۔ تے محبوب فرمایا سی کہ میری ابو بکر تے عمر دی مٹی رب نے ایک ہی جگہ تو اٹھائیے، ایک ہی مٹی نال سانو بنایا ہے۔ یہی وجہ سی کہ انہاں نو پیاس بھی کٹھیاں لگدی سی، انہاں نو بھوک بھی کٹھیاں لگدی سی۔ محبوب علیہ السلام نو بھی کھانے دے اندر زہر ملا کے دیتا گیا، اس زہر دا اثر 1 سال تو بعد ظاہر ہویا۔ جناب ابو بکر نو بھی کھانے دے اندر زہر ملا کے دیتا گیا، اس زہر دا اثر 1 سال تو بعد ظاہر ہویا۔ بعد سیرت نگاراں نے لکھا ہے کہ اگر اے تصور کر لئیے کہ جناب ابو بکر و محبوب اور حضرت ابو بکر دی زہر نال موت ہوئی ہے، پھر اے موت طبی نہیں، اے شہادت دی موت ہے۔ بعد سیرت نگاراں نے لکھی ہے ادھر بھی زہر اثر کر رہے ہیں، ادھر بھی زہر چل رہے ہیں۔ جس ویلے ویلا قریب آیا، محبوب علیہ السلام نو بھی 3 دن پہلے بخار آیا، جناب ابو بکر نو بھی 3 دن پہلے بخار آیا۔ اگر اجازت ہو تو ایک جملہ آ گیا ذہن وچ میں دینا چاہ رہا ہوں، نہیں تھوڑے جو اچھی کہہ دیو سبحان اللہ۔ میں غالباً گزشتہ کئی جمعہ دے اندر میں غالباً سنا چکیا کہ تنہ دی مٹی ایک جگہ تو آئی ہے، صاحب علم ہو، صاحب علم و دانش ہو، جیڑی سواری معراج والی رات محبوب واسطے بھیجی گئی، جبریل امین لے کے آئے، وہ کتھوں آئی سی؟ بول دے ہو پریشان کیوں ہو گئے؟ جنت چو آئی سی نا، کتھوں آئی سی؟ جنت چو آئی سی۔ محبوب سواری کی تھی، واپسی اور سواری کتھے چلی گئی؟ جنت چو آئی تے جنت چلی گئی۔ اے تے نہیں نہ ہویا کہ آئی جنت چوں تے جس ویلے کم ہو گیا تے کتے ہور جا کے بن چھٹیا۔ بول دے نہیں بھئی، جتھوں آئی سی واپس ہوتے چلی گئی۔ معلوم ہویا او سواری جنت چوں آئی سی، محبوب نو سوار کیتا، محبوب نو سواری کروائی، واپس جنت ٹر گئی۔ محبوب فرماندن میرا ابو بکر تے عمر دا خمیر رب نے ایک ہی جگہ تو اٹھایا ہے
تے جس بندے دا خمیر جس جگہ تو اٹھایا جائے وہ اینڈ اسی جگہ تے دفن ہوندا ہے. بولو گے میرے نال, اسی جگہ تے دفن ہوندا ہے. معلوم ہویا جدوں صدیق دا نام و نشان بھی نہیں سی, صدیق ادوں بھی جنت وچ سی. بولو گے میرے نال, صدیق ادوں بھی جنت وچ سی. پھر صدیق دنیا دے وچ آیا, محبوب نو سواری کندھیاں تے بٹھا کے کروائیے. جس ویلے جان دی واری آئی اللہ فرماندن محبوبہ ہن انج تے نہیں ہونا, معراج والے رات سواری جنت چوں آئے تے واپس جنت وچ نہ جائے. تے پھر انج نہیں ہو سکتا کہ تو آویں جنت وچوں تے جاویں کسی اور مقام تے. محبوبہ پھر کتے جائے گا ابو بکر؟ اللہ فرماندن محبوبہ اعلان کر, ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ, تے نال سلائیں گا تو اپنے محبوب نو عمر نو تے صدیق نو, تاکہ اکارے آلیاں دا عقیدہ بن جائے. جدوں صدیق دنیا وچ نہیں سی آیا ادوں بھی جنت وچ سی, دنیا وچ آیا جنت دے مالک نال رل گیا, دنیا تو گیا جنت وچ ٹر گیا. اسی جنت وچ جانا ہے, صدیق ادوں بھی جنت وچ سی, صدیق ہن بھی جنت وچ ہے. ادو بھی جنتی سی تے ہن بھی جنتی. اسی ہولی بولاں گے صدیق تاں بھی جنتی ہے. اساں ہولی بولاں گے صدیق تاں بھی جنتی ہے. ہن ایک شعر آ گیا ہے, اج میں شعر دے جڑے شعر سن وہ موڈ وچ نہیں سی بیٹھا. اے ہن اے تہاڈی محبت ہے کہ وہ آ گیا ہے. سبحان اللہ کہہ دیو سارے, بولو سارے یار بلند آواز نال. اللہ تانوں حیاتی عطا فرمائے, کیونکہ اپاں تھوک والے ہیں. ساڈی دکان تے ہر طرح دا مال تانوں ملے گا انشاءاللہ. کہہ لو توحید بھی ملے گی, رسالت بھی ملے گی, ختم نبوت دا پرچار بھی نظر آئے گا, صحابہ دی محبت بھی نظر آئے گی, اہل بیت دی محبت بھی نظر آئے گی, ازواج دی عقیدت بھی نظر آئے گی, بنات دی عقیدت و احترام بھی نظر آئے گا, قرآن بھی نظر آئے گا, ایمان بھی نظر آئے گا. اگر اجازت ہوئے تو ہو جائے شعر پھر. جیرا بندہ ہے منکر ابو بکر دا, تانوں پتہ ہے میرے مزاج دا. سبحان اللہ, اس شعر دے برابر آنی چاہیے. سارے بولو گے سارے. اللہ تہاڈا ایمان سلامت رکھے یا اللہ. جینیاں زباناں جو سبحان اللہ نکلے قیامت تک, آخری وقت تک انہاں دیاں زباناں تے فالج نہ آوے, انہاں دے وجود تے فالج نہ آوے, مرد دم تک انہاں دیاں زباناں مصطفیٰ تے مصطفیٰ دے یاراں دا ذکر کر دیاں رہن. کہنا میرے نال, جیڑا بندہ ہے منکر ابو بکر دا, جیڑا بندہ ہے منکر ابو بکر دا, اونوں بیلی بناون دی کوئی لوڑ نہیں. اللہ, 0 میٹر شیر. سبحان اللہ کہہ دیو. جیڑا بندہ ہے منکر ابو بکر دا, جیڑا بندہ ہے منکر ابو بکر دا, اونوں بیلی بناون دی کوئی لوڑ نہیں. جندے دل وچ صحابہ دی عزت نہیں, اوندے سنگ رل کے کھاون دی کوئی لوڑ نہیں. جدے دل وچ صحابہ دی عزت نہیں, سیدہ عائشہ دی عقیدت بھی نہیں. او جے رس جائے ہمیشہ دے لئی, او جے رس جائے ہمیشہ دے لئی, اونوں جا کے مناون دی کوئی لوڑ نہیں. آفر اہل بیت دیا دیوانے, اللہ تیرا ایمان سلامت رکھے. تیرے سجدے نمازاں تو میں حافظہ, یاد رکھی تو میری اے گل دوستا, جے تو سرنائے حیدر دے بچیاں کولوں,
जे तू सरनाए ज़हरा दे पुत्रां कोलो, जे तू सरनाए सिद्दीक़ फारूक तो फिर मसीता नू आवन दी कोई लोड़ नहीं। रब ने तेरे सजदे नहीं वेखने, रब ने तेरियां तस्बीहां नहीं वेखनियां, रब ने तेरियां नमाज़ां नहीं वेखनियां। मैदान माशर होएगा, हौज़े कौसर ते महबूब बराजमान होणगे। एक पासे अबू बकर चमकदा होएगा, दूसरे पासे उमर चमकदे होणगे। पिलाया ओनू जाएगा जिन्नू सिद्दीक इशारा करेगा। आज अगियार स्टेज आते खड़े होके कहते जी ये देखें जी हजरत अली के इशारे से लोग जन्नत में जाएंगे, अली के इशारे से लोग जन्नत में जाएंगे, अली इशारा करेगा तो लोग जन्नत में जाएंगे। कुरान मेरे हाथ च हदीस है जी है, सुभान अल्लाह कह दो। लेकिन मज़ा उदो आएगा जो तो पूरी पड़ी जाएगी। हुजूर फरमान अली जन्नत चो जाएगा जिन्हों अली इशारा करेगा। हज़रत अली बैठे सन, जनाब अबू बकर नाल तशरीफ फरमा सन। अबू बकर दी नज़र अली दे चेहरे ते पई है ते सिद्दीक मुस्कुरा पे। तो जनाब अली ने सवाल किया अमीरुल मोमिनीन मुस्कुरा क्यों रहे हो? अल्लाह अल्लाह। जनाब अबू बकर ने फरमाया अली मैनू महबूब दा फरमान याद आ गया कि जन्नत च ओ जाएगा जिन्हों अली तू इशारा करेगा, नहीं जिदा कीदा है वो बोलेगा मेरे नाल। जन्नत च ओ जाएगा जिन्हों तू इशारा करेगा। तो हज़रत अली ने कहा अमीरुल मोमिनीन फिर अली ओनू इशारा करेगा जिदे दिल च सिद्दीक दी मुहब्बत होई। ले तू ले ला जन्नत, तू ले ला जन्नत। खाली अली अली करन नाल जन्नत नहीं लभदी। अच्छा ईमानदारी नाल दसना, घरों निकले ने महबूब सिद्दीक दे दरवाजे ते आए ने, उतों दोनों ही निकले ने यार, गार दे दरवाजे ते पहुंचे ने। अगों जनाब अबू बकर ने कहा या रसूल अल्लाह तुसी थोड़ी देर रुको तो मैं हो के आना। तुसा थोड़ी देर रुको तो मैं आया। किस वजह तो जनाब अबू बकर गार च गए सन, सफाई करन गए सन ना। वो बोलते नहीं या रसूल अल्लाह मैं सफाई कर ला, फिर जनाब तशरीफ लैके आएंगे। मालूम होया नबी उदों आंदा है जदों अंदर सिद्दीक होवे। बोलोगे मेरे नाल, अल्लाह तानू हयाती अता फरमाए। गार दे दरवाजे ते सिद्दीक ने खड़े होके ऐलान कर दिता महबूबा जिन्नी देर तक अंदर साफ नहीं ना, महबूबा जिन्नी देर तक अंदर साफ नहीं तुसी अंदर नहीं आना। ते सिद्दीक दा काम है सफाई करना। ऐसे सिद्दीक सफाई करता पिया है, चोला पाड़ी जा रहा है, मुंह बंद करी जा रहा है, चोला पाड़ी जा रहा है, मुंह बंद करी जा रहा है। एक रह गया उत्थे रखे है पैर। लोग कहते सुराख ते पैर रखे है। मैं बावजू बैठा मैं जोकी गल करन लगा, अल्लाह तानू हयात अता फरमाए। लोग कहते सुराख ते पैर रखे, मैं कहता नहीं, सिद्दीक ने कालियां दा मुंह बंद कर छड़िया। तो सुभान अल्लाह उच्ची बनती है। ऐ जिहड़ियां मैं तुहानू बंद पुड़ियां दे रहा ना, इंशाअल्लाह पीर तक तुहानू समझ आ जाएगी इंशाअल्लाह कह लो। सिद्दीक ने हमेशा लई कालियां दा मुंह बंद कर दिता। ये खाली रब ने काम सिद्दीक तो नहीं लिया, अल्लाह ने फरमाया मकरिए तू भी जरा थोड़ी जी तकरी हो जा। या अल्लाह मैं जाला कित्थे लाना है? अल्लाह ने फरमाया गार दे मुंह ते जाला तू लाना है, काफरां दी अकल ते जाला मैं लाना है। फिर ऐसा जाला लाया रब ने, इन्हां दे अबाओ अजदाद नू गार दे अंदर मुस्तफा ते सिद्दीक दोनों नजर नहीं आए। ते फिर रब ने इन्हां दियां अकलां ते ऐसा जाला लाया, इन्हां दियां नस्लां नू अज भी रोज़े विच सिद्दीक ते मुस्तफा नजर नहीं आते। ते मज़े दी गल सिद्दीक ते महबूब उदों भी इकट्ठे सन ते हुण भी बोलदे नहीं मेरे नाल इकट्ठे ही। सुभान अल्लाह कह दो। ये रब ने एवं नहीं मुल पाया,
یاد رکھنا دل پسند کیتا سی رب نے، صدیق دا شناختی کارڈ چیک کیتا سی رب نے، اے رب نے ایمان والے شناختی کارڈ چیک کیتے نے، نادرا والے نہیں۔ ایویں ہی اپاں جا کے نادرا آفس تے جا کے رش نہ پا لئیے کہ میرا بھی شناختی کارڈ ایسا بنا دے کہ رب نو پسند آ جائے۔ اللہ فرماندے نے جے دل پسند کروانا ہی پھر مور صدیق دی ہونی چاہیے، جے دل پسند کروانا ہی مور اہل بیت دی ہونی چاہیے، جے دل پسند کروانا ہی مور پھر مصطفیٰ دے ختم نبوت دی ہونی چاہیے۔ مور لوا کے آنا تیرا کام ہوئے گا، جنت دا وارث بنانا میرا کام ہوئے گا۔ یہ تو مل پایا ہے رب نے صحابہ دی عظمت دا، جنہاں نے ایک ایک چیز مصطفیٰ تے قربان کر دیتی، پوچھیا نہیں۔ سانو شادی تے دندیاں 1000 دا نوٹ نہیں دکھدا، مہجج دندیاں 1000 دا نوٹ دکھدا ہے، لیکن وہ صحابہ تے صدیق دا مقام میں کی بیان کروں۔ محبوب بولے نہیں، صرف تکیا ہے، پیسے کٹ کے مصطفیٰ دے سامنے رکھ دے، سر چ درد شروع ہوئی، بخار آ گیا جناب ابو بکر نو۔ بس میں آج مختصر وفات سنا کے تو میں اجازت چاہوں گا۔ صحابہ نے گیا، امیر المومنین طبیب بلا لئیے، سبحان اللہ کہہ دیو، ادوں جعلی ڈگریاں لے ڈاکٹر نہیں سن ہوندے، ادوں طبیب ہوندے سن، نبض ویکھ کے دس دیندے سن، تے اج ماشاءاللہ 1500 بھی بھری دا ہے، پھر دسنا بھی پیندا ہے کہ مینوں مسئلہ کی ہے۔ اللہ ساڑھے حال تے رحم فرمائے۔ طبیب بلا لئیے امیر المومنین، امیر المومنین دی اکھاں جو آنسو آگے رو کے کہنے لگے نہیں سجنوں میری طبیب نال گل ہو گئی، میری طبیب نال گل ہو گئی، طے ہو گیا۔ جی امیر المومنین کی آکھیا ہے طبیب؟ جناب ابو بکر کہندے ہیں میں طبیب نے جیرا پیغام دیتا ہے نا، جانا علی ذرا قرآن کھول کے ویکھ طبیب کی کہندے ہیں فعال لما یرید، میں جو فیصلہ کر لواں پھر میں موردہ نہیں۔ میری طبیب نال گل ہو گئی ہے، میں ان ویلا قریب آ گیا ہے علی، جانا ذرا عثمان نو لے کے آنا۔ جناب عثمان آئے نے، ابو بکر نے وصیت لکھوانی شروع کر دیتی، لکھوائی رہے سن، اتنے تک پہنچے سن کہ میں اپنے بعد غشیدہ دور آیا، جناب ابو بکر بے ہوش ہو گئے، ہوش آئی نہ، پوچھیا عثمان تحریر تے ذرا سنانا پاں کتھے تک لکھ چکے ہیں۔ جناب عثمان نے پڑھنا شروع کیتا، میں ابو بکر صدیق اپنے بعد آپ مسلمانوں پر خلیفہ دوم عمر بن خطاب کو مقرر کرتا ہوں۔ جملہ سنیا نا، صدیق تے نہیں سی لکھوایا عمر دا نام، صدیق نو تے لکھوان دا موقع ہی نہیں ملیا، عثمان نے لکھ دیتا میں عمر بن خطاب نو خلیفہ بناندا، میں امیر بناندا۔ صدیق دی اکھاں چوں آنسو آگے رو کے کہنے لگے عثمان تو میرے دل دی گل کر دیتی ہے، ہووے عثمان تے دل دیاں گلاں کیوں نہ کرے، اج میرے گھر پیر دی ایک تھی آ جائے، میں لوکانو دستا، وزیر دی تھی ویا کے لے آواں تے میں لوکانو دستا، میں سلام کیوں نہ کراں اس عثمان دیاں جتیاں نو جیرا 2 دفعہ دلہا بن کے مصطفیٰ دے دروازے تے جاندہ نظر آندا۔ علی دے گھر ایک بیٹی ہے تے علی شان والا، عثمان دے گھر نبی دیاں 2 بیٹیاں، عثمان ڈبل شان والا۔ آخری وقت قریب آیا جناب ابو بکر دا، وصیتاں جناب عمر نو کیتیاں، بس سارا وقت میں شارٹ کٹ لے کے جا رہے ہیں۔ 22 جماعتی ثانی آخری جملے سن، توفنی مسلما والحقنی بالصالحین، اے اللہ مینو مسلمان اٹھا، مینو نیک بندیاں نال شامل کر دے۔ آخری جملہ ابو بکر دا، آخری جملہ۔ سامان واپس کیتا بیت المال دا، ایک الگ واقعہ انشاءاللہ زندگی رہی تو پھر کسی دن سناواں گے۔ جناب دی بیگم نے حضرت ابو بکر نو غسل دیتا،
صحابہ کرام تدفین واسطے لے کے جا رہے سن، جنازہ ہویا، انہوں منظر ویکھیوں کرے والے اللہ تینوں حیاتی عطا فرمائے۔ محبوب دا جنازہ ہے تے محبوب ول جا رہے اچھے، محبوب دا جنازہ ہے، محبوب دے دروازے تے جا رہے اچھے۔ محبوب دا جنازہ نہیں، سبحان اللہ کہو گے تے میں اگلا جملہ کیا، محبوب دا جنازہ محبوب دے دروازے تے جا رہے ہیں تے لے جا کے رکھ دیتا ہے۔ جناب ابو بکر کیا سی کہ میرا جنازہ روضۃ الرسول دے دروازے تے جا کے رکھ دینا، آخری جملہ دے رہے ہیں، دروازہ کھل گیا تے روضے چ دفنا دینا، نہیں تے مینوں عام مسلمانہ دے نال دوسرے قبرستان وچ دفنا دینا۔ جناب ابو بکر دا جنازہ صحابہ اکرام، جناب علی المرتضیٰ، جناب عبد الرحمن بن عوف، دیگر صحابہ نے جس ویلے اٹھایا، عمر بن خطاب، عثمان غنی، محبوب دے روضے دے دروازے دے سامنے لے جا کے رکھیا تے جناب علی نے کیا یا رسول اللہ جناب دا حبیب آ گیا، حبیب آ گیا جناب دا، روضے دا دروازہ کھلیا، آواز آئی ادخل الحبیب الی الحبیب، حبیب نو حبیب نال ملا دو۔ ساڈے دروازے تے دستک ہوئے، اسی پوچھ دیاں دروازے تے کون؟ ہجرت والی رات مصطفیٰ نے صدیق دے دروازے تے دستک دیتی، صدیق نے نہیں پوچھیا کون، صدیق نے دروازہ کھول دیتا۔ پھر جس ویلے صدیق دا ویلا آیا، صدیق دا جنازہ محبوب دے روضے تے گیا، آواز دے کے کیا حبیب آ گیا جے؟ محبوب نے نہیں پوچھیا کیرا حبیب آ گیا، محبوب نے دروازہ کھول دیتا۔ یا اللہ وجہ کی ہے، او بھی بن پوچھیا دروازہ کھول دے پہنے، اے بھی بن پوچھیا دروازہ کھول دے پہنے۔ آواز آندی ہے جس ویلے محبوب صداقت دے دروازے تے سن، صدیق نے نہیں پوچھیا، بغیر پوچھیا کرتا دروازہ کھول دیتا۔ اج مصطفیٰ نے بغیر پوچھیا روزے دا دروازہ کھول دیتا۔ ہن اگر اجازت ہوئے تو اینڈ ایک شعر سنا کے تہاڈا ایمان تازہ کر دیا۔ سارے بولو سارے یار بلند آواز نال، اللہ تہاڈا ایمان سلامت رکھے۔ اینڈ تک جڑے آپ بیٹھنو بھی سبحان اللہ سنا دیو۔ کملی والے میں صدقے تیری یاد تو آ کے جو بے قراراں دے کم آ گئی، ایسی باغ مدینہ چوں اٹھی مہک، کئیاں دکھیاں لاچاراں دے کم آ گئی، شان صدیق و فاروق دا کی دساں کی رب نے انہاں دا ہے اچا نشان، ساویں روزے دے وچ جیری بچ دی سی تھاں، کملی والے دے یاراں دے کم آ گئی، کملی والے دے یاراں دے۔ سنتا ادا کرو باقی اندر جو انشاءاللہ